ہو لیو لگانا تے کیتے گلائیں، تے لیو لا اوس کاریگر نال جس شکل بنائی، تے جس کاریگر نے ایہہ گھڑا بنایا، قیمت لیسی آ پوری۔ تے کڑیاں نوں قیصر محمد بن کریسن او چوری۔ تے سوہنی صورت، عارف کھڑی فرماندے نیں، سوہنی صورت او ویکھن کولوں منع نہ کریا او بھائی۔ تے جمدڑیاں او عادت سانوں پاون والے پائی۔ تے جمدڑیاں او عادت سانوں پاون والے پائی۔ جیہڑا ماڑا ہوندا اے نا، تے اوہ میرا مطلب جیہڑا تگڑا ہوندا، اوہ ماڑے نال بولدا کوئی نہیں، کیونکہ غریب جیہا ہوندا اے۔ تے جس وقت اوہ دنیا دی ٹر جاندا اے، دنیا ٹر جاندا، تگڑا پتہ کی کردا فیر، جیہڑا پیسے والا ہوندا اے، فیر اپنی پھوت پھات بناون واسطے دنیا نوں رجاندا اے۔ تے جناب میری فیر سارے کہندا اے وا میں ایہنوں کفن وی پانا اے، ایہدا خرچہ قبر دا وی میں دینا اے۔ سارے کم کردے نیں، سارے کم اوہ کردا، کیونکہ صرف دنیا نوں دسن واسطے۔ جیوندے کوئی نہیں کردا۔ تے اوتھے سائیں سردار لکھدا اے، تے سہک سہک کے جنہاں نوں مر گیا میں، تے اج سدھراں مارن ہویا گئے نیں، تے لیراں پاٹیاں ویکھ کے ہسدے سن، تے اج کفن سوارن آ گئے نیں۔ تے پھڑی بانہہ وچ مصیبتاں دے، تے قبر وچ اتارن ہویا گئے نیں۔ تے جنہاں پھلاں نوں سہک سردار مویا، تے قبر اتے کھلارن آ گئے نیں۔ تے جدوں روح اڈاریاں ماریاں نیں، تے بت جھل جدائی دے تیر ٹریا، تے ماں بھل گئی الفت بچیاں دی، تے باپ چھڈ اولاد دے سیر ٹریا۔ تے بھائی آکھدے نیں باہواں ٹٹ گئیاں، تے بھیناں روندیاں نیں سوہنا ویر ٹریا۔ تے رشتے عارضی نیں سب سردار سائیاں، ایتھے جو آیا اوہ اخیر ٹریا۔ افضال صاحب، اگلا مصرعہ۔ تے پہلاں جگ اتے آویں آپ روندا، تے جدوں وکھ ہوویں رون گھر والے، تے پڑی ککھ دی لکھ دی نہیں اثر کیتا، تے ٹٹے مان نیں قیمتی زر والے۔ تے ایہہ بیٹھکاں سنجیاں رہ گئیاں، تے سدے آ گئے نیں زورآور والے۔ تے توں وی بسترا ٹھپ سردار سائیاں، تے قبضے چھڈ فانی گھر گھر والے۔ شبیر صاحب، اگلا مصرعہ۔ تے گھڑی گھڑی کی گھڑی ول تکنا اے، تے اک وقت آؤنا اے کسے لاہ لینی، تے ریشمی سوٹ وی پٹنا اے۔ تے الفی بین دی اتے فنا لینی۔ تے نہ کر اینا مان اچیاں کوٹھیاں دا، تے ایتھے منجی شریکاں نے ڈھاہ لینی۔ تے ورلے ہین نے روح سردار سائیاں، تے آخر جنہاں واہ واہ لینی۔ تے ورلے ہین نے روح سردار سائیاں، تے آخر جنہاں